کوئی محکمہ نہیں ہے قرآن کی حفاظت کے لیے. جتنے فلیکساں تے جتنے جناب اشتہارات تے جتنی اخبارات، گنبد خضرا دے فوٹو، کعبے شریف دے فوٹو گراج سویرے اخبار والا اینج سٹدا ہے جتے سارا دن جتیاں لے کے لوگ، اتنے گنبد خضرا بھی ہوندا ہے، اللہ دا گھر بھی ہوندا ہے، قرآن تے روزانہ لکھیا ہوندا ہے. ہاں جی، ہر اخبار وچ قرآن لکھیا ہوندا ہے، سارے اخبار ردی چ لوگ ویچ دین، اللہ دا نام ہی اتنے وکدا ہے. کوئی دسو پاکستان وچ یہو جہا محکمہ بنیا جڑا مقدس اوراق چکن دا محکمہ ہوئے. کوڑا چکن دا محکمہ تے ہے. میں جس علاقے چ گیا، جس شہر چ گیا، کھمبیاں نال مقدس اوراق وچ ٹنگے ہوئے انہوں نے، یا جتھے بھی دیوار وچ سوراخ ہے مقدس اوراق اتنے لوگ رکھے. اس ویلے آندھی آئی وہ سارے گر کے تے کوئی سڑکیں گئے، کوئی نالیاں وچ گئے. یہ ہے جناب نظام مصطفیٰ جس کی طرف ہم جانا چاہتے ہیں کہ سب تو پہلا محکمہ اسلام جڑا چاہتا ہے وہ حضرت عمر سب تو وڈیاں تنخواہاں کنہاں نوں دیندے سن؟ حافظاں تے قاریاں نوں دیندے سن.